جنت دا حقدار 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 اسگا نبی تے آل نبی اسگا نبی تے آل نبی دا جڑا وی حقدار حقدار جنت دا حقدار شان صحابہ ہاتھ اٹھا کے مقام صحابہ کردار صحابہ افطار صحابہ جنت دا حقدار جنت دا حقدار اگلا جملہ سماعت فرمائیے گا اصحاب درد با آلائے اصحاب درد با آلائے اصحاب درد با آلائے کعبہ جو کملی والا ہے اصحاب میرے گن سب جلدی اصحاب میرے گن سب جلدی اصحاب میرے گن سب جلدی فرمایا خود سرکار جنت دا حقدار جنت دا حقدار مصروف ریاتی تار دے مصروف ریاتی تار دے قربان جوا تیری قسمت تو قربان جوا تیری قسمت تو جنت دا حقدار جنت دا حقدار اگلا جملہ سماعت بھائی اناس کہہ دے ذرا مل کے سبحان اللہ ہاتھ اٹھا کے میرا دل سبحان اللہ بیان کرے خلاصہ پیش کریا اصحاب نبی آل نبی اصحاب نبی آل نبی اصحاب نبی آل نبی جب سر دے تاج دین پر اصحاب نبی آل نبی جب سر دے تاج دین پر اسگنتی شنتی نہیں کرتے اسگنتی شنتی نہیں کرتے اسگنتی